او بیٹا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ صلوات بجیا گوویلے جنا سڑ گئے خیمے سادات مان دے سارے وچ بلدی بھا دے آن دی ماں بہو ساڈی عباس کمارے تیکو پتراواں گپلیں دی رہی ہم لہا بھیڑ دویری ادھارے میں کدھی شبیر دی نہیں لب دی پریشان ان پردادارے پہلوٹی گئی وچ کربل دے پردیسی میں نبی راتے ڈٹھے فدق دے ڈاک وچ خیمیاں دے ہائی غش بیمار ملاکوں سامان لٹیں دے شمر کمینہ آنکھیں والیان دماغوں میں لٹنے ڈاج حسین دی دیدہ ساڈ مارے عباس بھراکوں دعا ظہور امام زمان علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کلن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر الساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینن حتی تسکنہ ورزقاتو ان وتمتعہو فیہا طویلہ اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد وآہلک آداءہم اجمعین بار العظیم عبادت اپنی عظیم بارگاہ قبول فرما عزداری حسین دا عزدارہ کوں بانیان کوں عجر عظیم عطا فرما عزداری شبیر صدقے میرا اللہ جملہ مرحومین دے درجات بلند فرما جتنے عزداراں بھی جس رنگنل مجلس امام حسین بادشاہ دے حصہ کی دے عجر عظیم عطا فرما مالک بحق محمد و اہل بیت محمد چاچے بہاول خان دے درجات بلند فرما الہی باقی اس وسطی دے یا پوری کائنات دے عزدار جتنے بھی چلے گئے بلندی درجات فرما میرا اللہ پنجن باغ دی عزت و عظمت دوستی بانیان دے رزق عزت آبروچ اضافہ فرما میرے عزیز ذاکر وسیم العباس دے مالک آواز کلام یسر تے برکت عطا فرما لہنے دعودی دا صدقہ آزان لکبر دا صدقہ مرشدادی دے خطبے بڑھن دا صدقہ دن دگنی رات چگنی ترقی عطا فرما شعیب عباس اور بھائی جمشید دے مالک رزق عزت آبروچ اضافہ فرما مالک بحق محمد و اہل بیت محمد عزداری شبیر دے صدقے جو بھی چاہن دن انہوں کو عطا فرما میرا اللہ ذکر محمد و اہل بیت محمد دے صدقے ہر مومن عزدار کو محمد و آل محمد دی زواری نصیب فرما جتنے عزدارہ نے زوارہ نے ماتمیہ نے اپنا نوکر سمجھ کے میرے ذمہ دعائیں لیں جو حویجن قبول فرما میرا اللہ محمد و آل محمد دی عزت و عظمت دے صدقے جتنے عزدار بے اولادن ماتمی اولاد عطا فرما مالک ذکر شبیر دے صدقے سارے پردے آلے وارث دجال ظہور فرما مالک ساکل اجبال دی زیارت دے قابل بنا میرا اللہ جنت البقی علی بی بی دی عزت دوستے ساری دعا کو شرف قبولیت عطا فرما دعاوان دی قبولیت واسطے بآواز بلند صلوات تلاوت فرما نعرہ تکبیر
نعرہ تکبیر، نعرہ رسالت، سارے عبادت فرماؤ نعرہ رسالت، جیڑا بلند ہے سباب اسے کون ہے نعرہ حیدری، ماشاءاللہ یک زبان ہو کے اونچی آواز نال نعرہ حیدری، یا علی مشکل کشا علی ذکر باغ دی قبولیت وستے بآواز بلند صلوات تلاوت فرماؤ۔ صبح دی مجلس پاک شروع شوئے بھائی، زندگی دراز ہوئے، تھوڑے بھیراوان دے جوڑ سلامت ہوئے، وسیم کو مالک رنگلا میں مالک تھوڑی محنت کوشش کاوش قبول فرماوے بھائی، جمشید دی زندگی ہوئے جیڑے بھی جس رنگ نال حصہ گندن مالک قبول فرما، جیڑے امین ہی نہیں آدھے مالک انہوں دے حال تے کرم فرماوے، مالک انہوں کو زیادہ رہے، زبان چنگی ہوندی ہوئے جیڑے ذکر دے زینت بنی رہے۔ تو صاحب ڈٹھا اسی تھوڑا تجربہ سارے کو زیادہ ہوندے، اسا تا لازہ آنے تے لگے ویندے ہیں، تو سارے نہیں اتھے ہی راونا ہوندے، اتھے ہی باونا ہوندے، ایسے لوگ ہوندے ہیں جڑے صبح آنے تے بیٹھک تے بہ بہ شام لے گھر وال ویندے، ایویں نا صحیح ہوندے نا، ایسے بھی ہوندے جڑا تھک ہی ونجے نا، ترے لگی بیٹھی ہوئے، بھوک لگی بیٹھی ہوئے، خیر ہے ڈو ذاکر بہ سن کے نہ وقت لگا ویسا، تو پتہ ہے نا ٹائم ہوا چنگا ہے جڑا مولا دے نا تے لگدا رہے، زندگی دراز ہوئے، رزق وہ چنگا ہے جڑا مولا دے نا تے لگے، اولاد ہوا چنگی ہے جڑی مولا دے نا تے حصہ گھندے، نوجوان مولا دے نا تے خرچ کریں دن، بزرگ کرے تو بزرگ دا حق ہے، ایویں نا صحیح، بزرگ کرے سی تو چھوٹوں کو سبق بھی دیں دے، بزرگ نماز پڑھ دے تو چھوٹے پڑھ دیں، بزرگ مجلسی چاسی تو وڈے چھوٹے آسن، ایویں ہے، اگر نوجوان یہ کم کریں دا پیا ہوئے تو بزرگاں دا حق بن دے، ان دے سر تے شفقت دا ہاتھی رکھے تے دعائی دے وے، تاکہ ان دے حوصلہ افزائی تھی وے تے مزید مشن شبیر حصہ زیادہ گھنے، جیڑے نہیں گھن سکتے مالک توفیق رہے میں، اگر توفیق دے قابل ہندہ جیڑے گھنن حصہ مالک قبول فرمانے، بس کیونکہ ٹائم دی مناسبت نہ لے عرض کرنا ہے، بالکل صحیح مختصر نہیں حاضری عرض کرنا چاہنا، بغیر خطبے دے، بغیر تمہید و تفصیل دے، تھوڑے نہیں ہوئے بیٹھے، دیکھ سارے بیٹھے ہوئے، کافی سارے بیٹھے ہوئے، تو ایک گال ہے بھئی اتنا آبادی اتنی نہیں جتنے بیٹھے ہوئے، سارے نہیں سن دے رہے ہیں، بندے تھک کی تمہیں دیں، تو جیڑا کوئی تھک گئی وہ لگا گئی ہے، جیڑے آوے سن وہ آوے سن، اے میں کرانی آکھا بھئی جیڑے لگے گئے ذاکر ممبر چھوڑیں دا نا تا بندے بہر لگے ویندن تے وقت آویں جیڑے اٹھ دے تو وعدے جیڑے بچے بیٹھے ہوئے تو سچے سچے ہوئے، جیڑا ایتھا مجلس شبیر چاندے سچے ہی ہوندے سچے ہی ہوندے، بندہ تھیا بندہ تھک ویندے، غافل تھیا نا انسان، بسم اللہ کرنا، مالک زیادہ حصہ دے وین، مالک کے خرچ قبول فرماویں، بس میں کیونکہ ذاکرین کے پڑھی اسی مضمون جوڑی پاک دا پڑھی گئی جناب ابن مسلم دے پڑھا اسے روز جو پڑھیں دا پہ ذیلحج دا مہینہ شروع تھی ہے تو مضمون پڑھے جان لگن، میں کوشش کریں نا ایک ابتدائی جملہ وقت ایک دو لفظ تے وینے تے طالب دعا تھکے بیٹھے ہو مزید تھوڑے امتحان میں نگی نا، تو اے سچی گل ہے بھئی عزاداری عبادت کوئی عبادت ہے جتنا تکلیف زیادہ ہے اتنا اجر زیادہ ہے، بسم اللہ کریں جی، بد احرام ٹوٹے، اگر یہ جملے دی سمجھ نہ آوی بھی بد احرام تروڑ کوئی سوکھی گل ہے، حاجی جو حج کرن ویندن تو مقصد یہ ہوندے جو میں حج مکمل کرے ساں، تو بطول دے پتر بد احرام تروڑے وجہ کیا ہے جو کعبے دی عزت بحال رہوے، میں لگاوے نا میں دیاں بھیڑا کنال لا کے لگاوے ساں، کعبے دی حرمت عزت پامال نہ تھی اتھو ٹر پہ، میں مجلسی دعا منگ درہ نا صحیح بشالہ کراں کہیں بھیڑ دے سامنے بھیرا رووے نہیں،
بھرا رو پوے تو میں ایسے بھیڑا ڈٹھین جنہیں دعا منگ دین میڈا اللہ سا کو موت دے میں اچھا سا بھرا کو روندہ نہ دیکھوں. بسم اللہ کرا ہاتھ سلامت ہوئے. بھین دے سامنے اور انہیں جندہ ہیک وال ترٹے آتے ڈکے پاسے علی ماں سارا نہیں روے آ. ہے قبول ہوئے. بسم اللہ کرا بھائی فیاض زندگی ہوئے. حسین بادشاہ بھین دے سامنے ویر جی رونین میری سین بھرا دے چہرے دی زیارت تلاوت کی تھی. بی بی ادے شبیر ویر حجت خدائی وے ایو تھوڑا رومن میں پسند نہیں آیا. میں نانے دا وسدہ شہر چھوڑ دیتا ہے. امن دی قبر چھوڑ دی تھی. وقت بھین دے سامنے رونے دکھی ہے کی دیوے بی بی ہے قبول فرماوین. وقت بھین دے سامنے رونے سیدہ دے روندہ اس واسطے ہاں میرے نانے نبی نال میرا ہیک بابا علی ہے تے میرے باب علی دے ہونے میری نانے دی زمانے تے تک نہیں پوندی. میرا نانا اپنے آپ کو طاقتور سمجھے دا ہے جو علی میرے نال ہے. میرا امام دے میرے باب علی دی طاقت ہے لے میرے نال 4 علی ہیں. تے اگر اے میرے نال ہوئے تو میں حسین اپنے مشن کامیاب نہ تھی سا. بی بی ادھے کیا کرنے سیدہ دے میں چاہنا بھی اے میرے نال نہ ہوئے. جڑا لفظ بزرگ آ گئے اے نہیں بھی بزرگ آ گئے بعض اوقات اعتراض تھی بھئی کوئی بابا آ گئے تے بابا آ گئے کتاب ہی کچھ آکھے بابا وہ آگے جو کتاب آکھے. جڑا اعتراض کریں دا تو کریں دا ہوں تو جیب تو کوئی نہیں لفظ سکتا. لفظ جڑے بزرگان دے ہوندے وہی تاریخ دے ہوندے. سب جو کوئی سارا بزرگ اچھی گل کر ونجے تو تاریخ دے اور ایک گل کنفرم ہے جڑی بزرگ دی گل ہوندی ہے فرمان دے قریب قریب ہوندی ہے. میری سین آتی ہے لفظ بزرگ آتے میری سین آتی ہے اگر اس گالو پریشان ہے جو 4 علی نالن تبھی بھی آدھی ہے وقت میں تے کو کمزور کریں دی میں تیری طاقتہ وڑے نہیں ہیں. یہ لفظ ہے نا کیویں میری سین آدھی ہے محمد انفیہ کو بھیج دے مدینے. چلو کوئی تقریب دا بچ بنیا امیر مسلم کو بھیج دے کوفے جو کوفیاں دے خط ہیں. بی بی ادھے باقی بچ گئے دو ہیک دا زامن تو پیوان بے دی زمانت میں دے دیا. ہائے کر چھوڑیں زندگی دا نہیں پتا کہ موڑ تے مک ونجے شاید جی زندگی ہوئی. بسم اللہ کرنا بابا ہے قبول ہوئے. سجنے محمد انفیہ جی سردار میری قریب ہیں آواز آتی میرا مشورہ ہی میں تو مدینے والویں کیوں لجپال سیدہ دے کوئی تا غریب دا بچ ونجے کیوں بھیجیں دے تے تسا کیوں ویندے ہو. میرے امام دی آواز آندی میں ویندہ کربلا. ہر بندہ ہے نہیں کریندا ہر بندہ چپ نہیں رہندا. آدھے مولا کربلا کیوں میرا امام دے ای بھی جڑا شادی دا لفظ دے شادی تھی وے ہاں تاسا رو نہ اے تا ایک ماں دی حسرت پڑھ دے نا. آواز آندی ہے اس سمے اس واسطے تکوں مدینے بھیجیں نا تے ایسا کربلا پہ ویندے ہیں میں کرنی ہے اکبر دی شادی. آدھے ہیں مولا کتو دا قانون ہے بھتریجے دی شادی ہوئے تے چاچا شادی شریکی نہ ہوئے. میرے امام دی آواز آندی اس واسطے پیا رونا این شادی چ مرد تھوڑے ہو سن مستوراں زیادیاں. سونی ہے کتی وے زندگی دراز ہوئے ہاں سلامت ہوئے. آخری پرس ہے تے میرے ویران دی سال دی محنت عزیز دی سال دی محنت مالک قبول فرماویں. محمد انفیہ کو مدینے بھیجا. ان سر نے مسلم بھرا باقی 2 جڑے ہیں ایک مولا امام سجاد ایک مولا عباس. بی بی ادھیے عباس جانے تے میں جانا سجاد جانے تے تسا جانا. انہیں 2 دی زمانت انج ہو گئی. امیر مسلم کو صدر نے جی لجپال میرے امام دی آواز آندی کوفیاں دے خط ہیں تو کوفی لگا ہوئے. امیر مسلم آدھے لجپال ونجنا جو ہے کلہ ونجنے آواز آندھی نہیں مسلم 2 پتر نال لے ہوئے. مولا کیڑے سیدہ دے جین دا دل ادھی نال گھنو گئین. مولا عباس دی بہن کو آکھنے پتران دی تیاری کرا. ماں پتران دی تیاری کریں دی بیٹھی ہے رون دی بیٹھی ہے زلفین دھوئیں دی بیٹھی ہے رون دی بیٹھی ہے. چھوٹا شہزادہ وڈے دورے کیا دے امڑی اگے ہی زلفان دھوئیں دی ہے کپڑے پویں دی ہے جوانی مانے رونی کراہ نہیں. آج زلفین دھوئیں دی تے رون دی کیوں ہے. ماں دورے کیا دے نمر رون دے کیوں ہو. میری سینہ دیئے اس واسطے رون دیا جو میرے کل وچھڑ دے پائے دے.
ماں تمن تمنیں دیئے جو بچڑے منگ دیئے بی بی ادے تھوڑے سردار دا حکم ہو گئے حسین بادشاہ دا تسا ونجنے تیاری کرئی امیر مسلم ٹور پہ اتنا میں جملے چھوڑ دیتے ٹور پہ امیر مسلم ونجنے لگے چند قدمت گئے کوئی ویلا یاد ہے تاجی تسا ہے کی تھی کہیں دی رکھی شکل بنی ہوئی ہے کہیں دی ہاں جی آندھی پئی ہے امیر مسلم رج رونن اتھا امیر مسلم رج رونن جنہا ٹورا لگے نا سارا پوچھے بے ایڈا مدینہ نہیں ویرونے جنہا وطن چھوڑن لگے وے ایڈے نہیں ویرونے آج کیوں پیرون دے ہو سارا دورے کیا دیں تسا مدینہ چھوڑیں دے لرونے ہو تھوڑا او وطن نہیں میرے وطن دا نا ہے حسین بسم اللہ کرن جو شہر زندگی ہوئے میں وطن آج پیا چھوڑے نا میرا حسین وطن ہے چند قدمات گئے تو رون دے واپس والے میرے امام دی آواز آن دی مسلم بھی رہا وجہ کہ چند قدمات گئے واپس والے ہو مولا ڈٹھا نہیں گئے میری دھی دے وین بلندین جنہی دھیان دے پہ پیو بیٹھے ہو منت ہوندی نہیں جو بندہ ہے جا کے بھئی ہے چکر جن دے نصیبی چھو کر بندے مولا امام حسین امیر مسلم دو لے کیا دن بے تاب رٹھائی اج دھی اپنی کو گی درد جگر کو کھائے حیران ہاں میں اے کیوں رون دیئے اندے کول تا اپنی ماں ہے آدن میں صدق ونجا جے کو ٹور دے اٹھ تو گھدا اکبر ویر لہائے ہے کر چھوڑیں کانڈ دیکھ کے سارے سجنان دی کی میں جین دی رہی دکھی آئیں بھیڑا کو نصیب ہوگا بسم اللہ کرام بس اتوائے کوفے 18,000 کوفی بہت طولانی مضمون ہے میں یہ جملہ پڑھ کے تے سارا مضمون چھوڑ کے آخری جملہ پڑھ دا 18,000 کوفی جناب میر مسلم دے ہاتھ امام حسین دی بیعت کی تھی یہ بیعت ہی میں ہوتی ہے امام حسین کوئی تو نہ آکھا ہے نا کمی نہ بے اندھیرا ہے اپنا ہاتھ میرے ہاتھ رکھ میرے امام آکھا ہے اے ہاتھ کوئی عام ہاتھ ہے جو تیرے ہاتھ رکھا این ہاتھی 1.25 نبی دی محنت ہے این ہاتھی میرے نانے نبی دی محنت ہے میرے باب علی دی محنت ہے حسن بھرا دی محنت ہے اماں بطول دی محنت ہے اے بیعت ہی میں ہوتی ہے میں بیعت کی تھی امام حسین دی جناب مسلم دے ہاتھ خوش ہو گئے امیر مسلم بھی کوفے دے حالات ٹھیکن خط لکھانے اپنے سردار دو بھی کوفے دے حالات ٹھیکن میں سارا ڈیگی دے کوفے دے حالات ٹھیکن تو سن دھیاں بھیڑی دے معامل جنگلے نہ نہیں وے سیدھا کوفے کی دیو خط لکھ کے جڑے ہے کر کروں دے بیٹھے ہو دکھی شکل جنت البقیع علی بی بی قبول فرماوے تے شالا اپنے غمج کرا مجھے نہ تھی وہ خط لکھ بیٹھن اے جا حل پوے تا ہے کر چھوڑیں ذکر دی قسم خط لکھ کے جنہ مغربین علی نماز پڑھی نے نا نماز پڑھ کے تے امیر مسلم پچھا نٹھے تا 3 فرد نظر ہیں کیڑے ایک اپنی جوڑی تے ایک جناب ہانی راجرون امام کھل کے گالی چاپے ہانی قریب ہے مولا روندے کیوں ہو آدھن اس واسطے رونا خط لکھ بیٹھا تے کوفے دے حالات بدل گئے آدھے مولا روو نہیں میں تھوڑے نالا جناب امیر مسلم آدھے روواں نہ روندہ اس واسطے یہاں کلہ نہیں ہوں دے نال پردہ دار بہنے ہیں بسم اللہ کرنا زندگی دراز ہوئے ہاتھ کہیں دے محتاج نہ ہوئے ماتمی ازدارو یہ ہون دی ونڈ دی گل ہے ایک پیو دے 5 پتر ہوئے 2 ہوئے 4 ہوئے عقیدہ مزاج ہر کہیں دے وکر ہے تے حاصل کرنی پوندی ہے تاریخ دا لفظ بھی پڑھتا ہانی بن عروہ حارس بن عروہ یہ مادری پدری بھرائیں سکے بھرائیں پیو ہی کوئی نے ماں ہی کائی نے قسمت دیکھو ہانی لجپالا تو قربان پہ تھیں دے ہانی تے رحمت حارس تے لانت ہن بھرا بس ہانی حکمیں تو رہے نالا اتوں پتروں کو نال لائے نے قاضی شرائع دے حوالے کیتے نے کوئی پیو رساوے بھئی اپنے چھوٹے بچے کو گھر ٹکا کے آیا کلہ گھر نہیں ٹکا کے کوئی آندہ بھائی جان تے جے کو پتہ آئی پردیس ہے تے میں ہاں لازے دا مہمان میرے بچڑے رول منجنے ایمیں پتر دا سر جھولی چیک دا بید جھولی چیویں جھولی پا کے تے دعا منگی نے میرا اللہ میں حسین دا وکیل ہوں حسین دا سفیر ہوں بیا کچھ نہ منگدہ یو کچھ ہاں میرے انہا چھوٹے بچہ تے نیندر غالب کر نیندر یہ ہاں سلامت ہوئن ایمیں ایستا جیاں سار چاہ کے تے مٹی تے سماون لگے نا
ذکر دی قسم چھوٹے شہزادے دی آنکھ کھولیے تڑپ کے اٹھیا دے بابا پردیس ہی ساڈا کوئی بیا ڈٹھا وے بابا ساڈا کوئی بیا سہارا ہے جو ساکو کلا چھوڑیں تو تھارے بچڑے دی زندگی ہوئے نوکر بابا بسم اللہ کرنا زندگی ہوئے بس مٹی تے سما کے ٹر پائیں قاضی دیں میرے حوالے نہ کرو آدھیں چلو زیادہ دیر ہی نہ کو گھر نہیں رہندا اتنی دیر تے رہاؤ چا جو میں گلی دا موڑ ونجا وقت تیرا دل آکھے نہ کو ٹور چھوڑے یا گھر رہا میں یہ دے گلی دے موڑ مڑن تک کیوں رہا ہوں جگر حلے تا ہے کی تھی کر امیر مسلم آدھیں اس واسطے آدھا تھوڑی دیر تو بعد میں کس ونجنا ہے میں آدھا میں غریب کو کس دا میرے بچڑے نہ دیکھے بس اتو آئے توہ دے دروازے تے توہ واتی تھا نصیب دی گالے اے مومنے اندہ پتر ظالم تے جابر نکلا ہے جناب ابن مسلم آئے کی میں دروازے تے آکے بہ گئن یہ مستور اٹھے آدھی ہے کون غیر محرم این ویلے میرے دروازے تے بہمان آلہ ہے ہن بزرگاں دی ستران دو جڑا سن سکتا ہے تا جنہا کس کون این ویلے آدھرات دے ٹائم میرے دروازے تے بہمان آلہ آدھن گھر میڈا ات ہوندہ مائی تیرے در تے کیوں بہ رہندا جیڑا باندھا ہے وال اٹھی نہیں سکدا میں کو کھا گے درد پتر آندھا سونے وین آگے جنت البقی علی بی بی وین دی گوارا زندگی بس لازم کہنا وسیم جی میں شعیب جمشید بھائی بس وین کرنا تے طالب دعا ماتمی ہو بس این دے پتر ون کی اطلاع دیتی ہے بے سارے گھر رہے فوجاں آ گئی فوجاں آئین انہاں شور مچائے تو دروازے تے گئن جناب ابن مسلم آدھن تو ہٹ ونجا ساں ہاشمی جوان مستوران دا اولا نہیں گھندے تو ہٹ ونج میں آپ آنا بہرین انہاں یک بار حملہ کیتا اور ایک کتاب دے لازم جناب ابن مسلم اپنے دور دے علی ہیں انہاں کمینہ فوجیوں کو سارا چو نب کے انہیں ٹکر دے کے تے چھتنا دے بھوکیں دے گئے انہیں لڑتے ودے ہیں ہونی تیرے جگر نہ حلے تے ہائے نہ کریں تے نصیب دا گلہ کریں لڑتے ودے ہیں ایک ظالم ظلم دا وار کیتے جناب امیر مسلم دے ساری چلے گئے تے امیر مسلم ہی دو دے کیا دن تیرے مارن دا مول پوے آج میرا عباس ہی ہوئے ہاں جی بسم اللہ کرا آج میرا اکبر ہوئے ہاں آج میرا قاسم ہوئے ہاتھ تھوڑے لڑن دا مول پوے ہاں یہ لڑتے رہن جناب امیر مسلم اپنا بچائی کریں دے رہن چاچا جی انہاں کو مرین دے بھی رہن انہاں دکھا کیتا ہے اگر ایمیں لڑتے رہیں تو ساری فوج مکویس انہاں گلیاں دے چوئے مارے اتے کخ پاری تنے دکھا کیتا نے امیر مسلم لڑتے آنے ایمیں پچھا تے ہٹ دے آنے ایک جھکی جاتے حسین دے وکیل دا قدم ہے امیر مسلم جھنین انہاں یک بار آکے حملہ کر کے جناب مسلم دے ہاتھ پاہ بند کیتے ہاتھ پاہ بند کیتے نے سار تا زخمی ہے شالا کداں کوئی زخمی نہ تھی وے زخمی کو پیاس بڑی لگ دی ہے امیر مسلم دو توہ ڈٹھے آدھی میں تھوڑی بانیاں میرے واسطے کوئی حکم امیر مسلم دو رہے کہ دن میں کو پیاس کھا گئی ہے اگر ہو سکتے تو میں کو پانی پلا پانی گھنے یہ جام پانی دا ہی میں منہ دے نیڑے گھنے خون دا فوارہ پیشانی چو نکلے جڑا پانی چ گئے پانی آدھے نے گھنچا تے دیوار تے ویٹ چھوڑ تے جڑا 12 محرم کو میرے سردار آمین انہوں کو آکھو تسا نہیں پیتا تا پیتا تھوڑے نوکری کوئی نہیں زندگی دراز ہوئے نوکر بابا لکھ دفعہ بس انہاں نال لے کمینے دے دربار چ گھنے کمینے دے دربار چ آکے بس میں وین ہی کیا دو کرنے تے طالب دعا دربار گھنن تے نہ کمینہ آکھے خوشامتی اس واسطے خوشامت حرام ہے خوشامتی کمینہ فوجی سے بھی کھڑائی اوکے مسلم بن عقیل تے میرے سردار تے سلام نہیں کیتا امیر مسلمی میں بفرے شیران کو تڑپ کے ڈٹھے حیا کر آدن میڈا امیر تا حسین ہے یا انہا کھا آدن میڈا امیر تا شبیر ہے جڑا آلیہ دا ویر ہے ذکر دی قسم ہے ان دے لفظ امیر مسلم دے مکن ہیں جنت البقیچ حسین دی اما دی مزار حال گئی ہے
آوازاں دی مسلم بچڑا دشمن دے درباری تے میرے حسین کو امیر سدے بی بی آدھی ہے میں خالی ولی بطول وعدہ پہ کرینیا قیامت تک میرا حسین غریب سروے سے بی بی آدھی ہے میں امتی خالی ولی ہویا میں دعا پہ کرینیا تو امیر سروے سے پردے سلامت ہوئے نا ہون جتے مجلس ہوئے ازاداران دے بچہ کو لی پوچھا ونجے تا پوچھ دین کہندے کل کتاں گیا ہویا دین حسین غریب دی مجلس دے پوچھ سین ذاکر مدون کہڑا پڑا اکسین امیر مسلم دا جے کو حسین دی امان دی دعا ہوئے امت می ازادارو انہا کمینہ کوئی حیاء نہیں کیتا انہا ہاتھا پہ بندین امیر مسلم دے انہا کمینہ نالے دار امارا دے چھت گھنائے غیرت آلے ہوئے مکان کئی پوڑیاں اچھائی سیڑھیاں چڑھ دیا دینا جگر حلے تاہائے کریں کوئی ایو جائیں سیڑھی نہیں جتا حسین دے وکیل سجدہ نلیتا ہوئے ہر سیڑھی تے سجدہ دے کیا دے اکبر دا بابا میری بسم اللہ کرا بسم اللہ کرا زندگی ہوئے آوازاں دی اکبر دا بابا نوکر تے ناراض نہ ہوئے راضی ہوئے تھوڑے جمع ایک دا واضح سے آوازاں دی اکبر دا بابا نوکر دی مجبوری ہے غیرت آلے ہو امیر مسلم کندار الامارہ دی چھاتے بہ جان گھنائے آدن حسین دا وکیل سروین ایک دفعہ سار جھکا کار غیرت آلے امیر مسلم سار جھکا کیتا ہے غیرت آلے ہوئے آدن مسلم تیدا آخری ٹائم جو منامنا ہوئے منوا سکتے ہیں جو دل دی حسرت ہوئی دے سال سیدہ دے توارے چاہیا جو کوئی نہیں اے آدن جو آگ سے سامنے سو غیرت آلے اور راجرون حسین دا وکیل تیرو کیا دن منے دے ہو تا قوم رزیل اور سوالی ہے تھوڑا لحظے دا مہمان رو رو کیا دے جے پھار سکتے ہو میں بے کاستے نوکرہ کرو آخری احسان جگر حل پوے تاہائے کریں اے آدن کیڑا احسان رو رو کیا دن ملت لاؤ آن ملاؤ او جوڑی میری میرے دل وچ بہو نوکرہ آدن آن ملاؤ او جوڑی میری میرے دل وچ بہو ارمان آدن موہ چوم گھنا دوہیں بچڑا دے ودے رلسن دے سبھی گانے وین قبول ہوئے نا میں سیادی دعائے جڑے مجلس زینتی ویلے بنے ہو مالک تھوارے گھر تے رحمتان دا نزول فرماوے تھوارے مرحومین دے درجات بلند ہوئے نا جو بھی چاہندے امیر مسلم دی غربات دے صدقے جنت البقی علی بی بی تھواکو دے غیرت آلے آدھن مسلم سارے جھوکا ہون تیرے بچڑے تے کو نہیں مل سکتے غیرت آلے حسین دا وکیل سارے جھوکا ہی کھڑے انہوں غیرت آلے اکبر دا بابا مسلح تے بیٹھے آدھنا ہائے غریبی مولا باز قریب ہے نادن مولا غربت وین کیوں پیا کریں آوازاں دیا باز بھیرا دسیندنا میرے نیڑے آتے کو دکھیندہ ضرورا جیڑا بندہ ہائے کر کے رو سکتے مولا باز دٹھائے ایک جوانے جیڑا گردیں جھکائی کھڑے مولا باز آدھن لجپالے دساؤ کون گردیں جھکائی کھڑے جیڑا جلا دے تلوار بے نیام کی تھی کھڑے سیادہ دے دیکھ بیا کوئی نہیں میرا مسلم بھرائے ہائے کر چھوڑیں آدھن میرا مسلم بھرائے جیڑا آقا نے مسلم بھرائے اما مولا ہایا نے آقا شبیر دے قدمات رکھانے آدھن ماں دی چادر دا واسطے میں کوئی اجازت دے کنوے نئے آدھن میں پوچھ دا میرے بھرا کو کلہ پہ مرے دن ہائے قبول ہوئے وین قبول ہوئے غیرت آلے آدھن کلہ پہ مرے دن جیڑا مولا باس کے اجازت دیو آدھن نہیں ونجنا لڑنا نہیں
آدھن اچھا مولا لڑدا نا اتنی اجازت دے ہو جو میں وینا دارالعمارہ دی چھت بلندے گھنو میرے مولا دا جنازہ آدھن دارالعمارہ دی چھت بلندے میں وینا اے میرے بھرادہ سر کلم کرے زین میں جھولی بڑے زام بھرادہ سر جھولی پیسہ تیرا جگر کی میں نحلے اکبر دا بابا دے باز بھراجی میں اتاں ڈٹھائی میں تلہاں تیرے کا جدہ مولا باس ریٹھے کالے برکی علی بی بی اے پاسے تو ہاتھ چوے ہوئے جھولی بڑا کیا دی اللہ میرے بچڑے دا وکیل پردے سلامت ہوئے نا زندگی دراز ہوئے تھوڑا بھلا ہوئے تھوڑا بھلا ہوئے حسین دے وکیل دا جنازہ بنایا ہوئے تھوڑا بھلا ہوئے میں سید ہو کے تھوڑا شکریہ ادا کرے نا جڑے بندے ماتم کر سکتے ہو جدیں جنازہ آوے واتوین ہوندن بندے چکتا نہیں کریں دے غیرت آلے تو سانتا جنازہ بنائے ماتم قبول ہوئے تا اوندہ جنازہ جندی لاش کئی رہاڑے غیرت آلے کوفے دے صدر دروازے تے کھڑی رہی ہے جی بابا نوکرہ جی بسم اللہ کرا جی بابا نوکرہ جیندی لاج بھائی یاسین دفنائی کہیں نہیں ذکر دی قسمیں بھائی فیاض کوئی بندہ وسیم العباس مار ونجے غیرت آلے ہو سارا تو پہلے آدن کفن ہوئے یا غسل تے وات کفن ایمیں ہے نا وات آدن چار پہیتے جنازہ ہوئے ذکر دی قسمیں جنابی مسلم جھڑینا اے کمینے آدھے ودن جلدی کرو رسی گھناؤ جڑا ہائے کر کے رو سکتا ہے کوئی یو جیاں بازار نہیں یو جیاں چوک نہیں جتا حسین دے وکیل کو نہ پھرایا ہونے انہوں اکبر دا بابا راجرون نے مولا عباس آدھن کیوں پہ رون دے ہو رو کیا دینا عباس روندہ ہی واسطے یا غریبی دیکھ مسلم دی مسافر دا وطن کوئی نہیں جی سونے میں ناگن بھائی نوازی ادا کریں آخری وین تے طالب دعا ہے جگر حلا دے ونا لوین غیرت آلے ہو ہون مولا حسین راجرون لینا المال قریبین آدھن اکبر دا بابا این کیوں پیرون میں دے امام دی آوازان دی دسین دا نا المال ہمیں غریب دے نیڑے جیڑے ماتمی بیٹھے ہو ہاتھ وداؤ کے سارتے ہیں آوازان دی مولا رون دے کیوں دکھایا نے عباس دیکھ جیڑے ماتم پہ کریں دے ہون مولا عباس ریٹھے تے مٹی تے جھن پہیں آدھن فضل دا بابا ہون تو کیوں رونے مولا عباس آدھنی واسطے رونا ہتھاں پہ راجو رسیائن ودے گلیاں پھریں دے رو کیا دن غریبی دیکھ مسلم دی مسافر دا کفن کوئی اللہ لعنت اللہ علی القوم الظالمین مسیح الہی بحق محمد و اہل بیت محمد ہتھاں پہ راچو رسیائن ودے گلیاں پھریں دے رو کیا دن غریبی دیکھ مسلم دی مسافر دا کفن کوئی نہیں مالک حاضری قبول فرما محنت کوشش کافی قبول فرما جتنے عزاداریں ذکر حصہ گدے اجر عظیم عطا فرما میرا اللہ مرحومین دے درجات بلند فرما عزاداران دی نوجوانان دی بزرگان دی زندگی دراز فرما ہر شریف دے پردے سلامت فرما مالک استنبول کے سلامت فرما ہر گھر تے بزرگان دا سایہ قائم مدیم فرما مالک ذکر شبیر دے صدقے جملہ عزاداران دی دکھ تکلیفاں پریشانی مصیبتاں دور فرما ہر ویلے عزاداری حسین نصیب فرما مالک بحق محمد و اہل بیت محمد بھائی جمشید عزیز شعیب وسیم العباس مالک انہاں دی محنت کوشش کاوش جتنے عزاداراں بھی نال حصہ گدے کوئی نہیں جاندہ مدینے والے جان دیں اللہ جان دے جتنے عزاداراں حصہ گدے مالک اجر عظیم عطا فرما مالک قبول فرما مالک مرحومین دے درجات بلند فرما ذکر دے صدقے دکھ دور فرما
ذکر دے صدقے ہر عزادار دی بھوک دور فرما میرا اللہ ہر مومن عزادار کو زواری نصیب فرما جتنے بھی اس مولا دے گھر نال تعاون کریں مخلصین مالک کسے دا محتاج نہ فرما مالک ذکر شبیر دے صدقے نہ عزیزاں دی بھائیاں دی سال دی محنت ہے خالی ولی حسین دے صدقے نہ دی کہ محنت کوشش کاوش قبول فرما میرا اللہ کربلا لندی عزت واسطے سارے پردے والے وارث ظہور فرما سکول اجبال دی زیارت دے قابل بنا مومن مخصوصہ سیدہ دی مریض مالک سیت کلی عطا فرما الہی بحق محمد و اہل بیت محمد حسین بادشاہ دے زخمی وکیل دی شہادت دا صدقہ حاجی ناصر عباس نوتک وصیت کلی عطا فرما سارا مان برائے مالک ذکر دے صدقوں کو سیت کامل عاجل نت الہی بحق محمد و اہل بیت محمد عزاداری شبیر دے صدقے جنت الوقیع علی بی بی دے عزت و عظمت دے صدقے میرا اللہ ساری دعا کو شرف قبولیت عطا فرما ساری دعا کو میرا اللہ منظور و مقبول و مستجاب فرما اللہم صلی علی محمد و علی محمد و عجل